پھر کہندے نے موٹا گالا کھڑا بہت شکریہ ہمارے درمیان ایک بہت خوبصورت چہرہ ہے بہت خوبصورت آواز اتنے رکھ دے اگے نہیں لانا اتنے ٹھیک ہے اتنے اتنے کھول آہو اتنے کھول اور کھول دو کھول کھول کھڑا بڑا میں پھر ایتھے ہو جانا میں کانڈ نہ ہوئی مرشدہ تمام دوستان نے فٹافٹ کر ہوئے یہ نہیں رہنا سیدھا یا پر میں وہی ویڈیو بنا جناب ابیس عمر صاحب سناما کا ضرور میں تھوڑا جا سال لینا میں ضرور اتنے میں آ گیا میں تھوڑا تابع دربار دا پابند تسی اپنا کام جاری رکھو میں تھوڑا سنا میں سناما کا ضرور میں پانی دیو تھوڑا تو بسم اللہ میں اتنے تھوڑی خدمت چاہتے نا ضرور انشاءاللہ ضرور انشاءاللہ جاری رکھو نہایت ہی شکر گزار ہاں جناب محترم حاجی طارق صاحب دا جنہاں نے اس خوبصورت بزم دا کپورواڑی دی سرزمین تے اہتمام کیتا ہے اللہ دی ذات انہوں صدا سلامت رکھے اور نہایت ہی ممنون ہاں جناب محترم احمد نواز گھمن صاحب دا جنہاں کالا گمنا تو اس خوبصورت پروگرام دے اہتمام دے وچ بھرپور حصہ لیا اللہ دی ذات انہوں صدا سلامت رکھے سٹارٹ دے وچ ایک شعر جناب محترم صدر دی اجازت دنال پنجابی دا کلام سارا میرے کول کیونکہ میں اردو دا لکھاری نہیں ہاں پنجابی ماں بولی دی میں خدمت بڑی ریج نہ کر اور میرا یہ ذہن آندا ہے میرا ایک خیال ہے کہ جس طرح میں کرنا پیا میرا لایا ہویا بوٹا ایک وقت آئے گا پروان چڑھے گا ایدیاں بخار آن گیا انشاءاللہ میرا رب تو رب ارباب ربا مشرقین دا رب مغربین دا رب شروعات دے وچ اللہ پاک دی بارگاہ واسطے میرا رب تو رب ارباب ربا مشرقین دا رب مغربین دا رب چٹیاں کالیاں دا رب مومنا کافراں دا رب بوتحانے دا رب حرمین دا رب این غین تے تبصرہ غلط میرا رب ہے این تے غین دا رب اوہ روزی پیا دیوے یزیدیاں نو ہو کے کربلا والے حسین دا رب بڑیاں تاڑیاں پہ مادو چاہویں دے توڑیاں تاڑیاں سوں گئی ہیں بڑی مہربانی سارے ہنوں ملے گی توجہ فرمائے اللہ تو انہوں سلامت رکھے سارے علاقے دے وچ علم دی شمع علم دا نور بکھیرن والی شخصیت جو کسے تعارف دے محتاج نہیں ہیں جناب محترم غلام مرتضیٰ تابانی صاحب تاڑی مارو یارداد دا بیعہ کر میرے علاقے دی پہچان اللہ تو انہوں سلامت رکھے میں انہاں دا شکر گزار ہاں انہاں دے کولوں کئی پولیس آلے کئی وکیل کئی جج بن کے نکلے عزیزاں جناب دے جوڑے نو ہاتھ لا کے ایک شعر سنا دا جاواں اور جملہ احباب جننے مہمان ساڈی محفل دے وچ تشریف لے کے آئے ساریاں دی نظر کہ تواڈا قدم مبارک ست بسم اللہ ساڈے سونج ویران شہر وچ کیا بات ہے کیا بات تواڈا قدم مبارک ست بسم اللہ ماسٹر جبار صاحب اللہ تعالیٰ صدا سلامت رکھے میں سمجھ رہا تواڈی کفیت سمجھ رہے تواڈے محترم معززین مہمان کہ تواڈا قدم مبارک ست بسم اللہ ساڈے سونج ویران شہر وچ تانوں ویکھیا اے انج محسوس ہویا اے اللہ وسدا ہر وچ کیا بات بڑی مہربانی تواڈا قدم مبارک ست بسم اللہ ساڈے سونج ویران شہر وچ تانوں ویکھیا انج معلوم ہویا اے اللہ وسدا اے ہر وچ تے میں چلنا پکھیاں تسی لا لو وکھیاں تسی تھک گئے او سفر وچ تواڈے ورگے کدوں مہمان اوندے نے ساڈے اجر گیاں دے گھر وچ
میں چلنا پکھیاں تسی لا لو اکھیاں تسی تھک گئے ہو سفر وچ تواڈے ورگے قدر مہمان ہوندے ساڈے اجڑ کے آندے گھر وچ جناب مطیع رسول گمن صاحب جناب شفاعت رسول گمن صاحب اور ساڈے کپور والی دی پہچان جناب محترم استاد سلیم صاحب ساڈی محفل دے وچ تشریف لایا ہے طارق محمود زرگر جملہ احباب جنہاں تو میں واقف نہیں اللہ دی ذات تانوں سدا سلامت رکھے اسی توڑ آ گئے تساں قدر نہیں کیتی تہاڈا ٹھیک کرینا کوئی نہیں اپنے دے نال ہوے اسی توڑ آئے گئے تساں قدر نہیں کیتی تہاڈا ٹھیک کرینا کوئی نہیں نہ مارو تیر بے رخیاں دے ساڈا پتھر دا سینہ کوئی نہیں نہ مارو تیر بے رخیاں دے ساڈا پتھر دا سینہ کوئی نہیں تیری اکھ دی کشش مرین دیئے ساڈا ذہن کمینہ کوئی نہیں تینو ویکھن واتے آ گیا تیرا شہر مدینہ کوئی نہیں جنہ واسطے اسی پوری دنیا واسطے پوری دنیا دے نال بگاڑ چھاڑنے ایک بندے نو رکھن واسطے کدی کدی انج ہوندا ہے کہ وہ بندہ دنیا دے پیچھے لگ کے تے سانو چھڑدا ہے تے میں او دے واسطے ایک شعر بڑا خوبصورت جہا لے کے آیا کہ گلاں وچوں گل تے کوئی نہیں آئی تساں گل دی گل بنا چھوڑی اسی جتنی گل مکاندے رہے تساں اتنی گل ودا چھوڑی تے اساں دلوں خلوص دی چھاں کیتی تساں بے رخیاں نال منجا چھوڑی اسی لوکاں نال مکاندے رہے تساں ساڈے نال مکا چھوڑی بڑی مہربانی جی بڑی مہربانی ایک شعر میں موقع دی مناسبت نو مد نظر رکھ دیا جناب محترم محمد نواز گمن صاحب دی نظر کردہ جاواں کہ اج وقت مفاد پرستی دا کتھے رہ گئیاں پیار پریتاں رانا صاحب اج کتھے اج وقت مفاد پرستی دا کتھے رہ گئیاں پیار پریتاں نت سجنا نال فراڈ پہ کر دن کتھے رہ گئیاں سچیاں نیتاں تے انجے اتو بہتے نیک تے پاک نے ایک دوجے نو کرن نصیتاں ایتھے جگ نو لٹ کے ملک خدا دا مل بیٹھا یار مسیتاں جذبات نو مد نظر رکھ دیا ہویا ایک شعر سنا دا جمع آخری اینو اے نصیتاں جڑا میں نو چڑھ دے پنجاب تو گرپریت سنگھ سدھو صاحب دی فرمائش عالم حکیم کینیڈا تو فرمائشی پروگرام تے نہیں لیکن میں پوری کردہ جاواں کہ موڑاں والی راہ نہیں چنگی نت بیگانی چاہ نہیں چنگی موڑاں والی راہ نہیں چنگی نت بیگانی چاہ نہیں چنگی تڑ کے ماری چھال نہیں چنگی بہتی لمبی کال نہیں چنگی ٹور دی پھر دی نار نہیں چنگی بہتی لمبی کار نہیں چنگی انے واہ اڈیک نہیں چنگی گونگی مارے چیک نہیں چنگی گونگی دی چیک دے آسنے انے واہ اڈیک نہیں چنگی گونگی مارے چیک نہیں چنگی ککھاں نیڑے اگ نہیں چنگی سر تو پاری پگ نہیں چنگی اور ادنال کے لڑ کے کیتی بانڈ نہیں چنگی لون دے نیڑے کھنڈ نہیں چنگی ہر پانڈے نو بوڑ نہیں چنگا پتھر پاڑے چوک نہیں چنگی موتاں ورگی چوپ نہیں چنگی اور یہ نظم تے بڑی لمبی ہے تقریباً پڑھ دیا پھر مزید 5 منٹ لگ جاتے جذبات مد نظر رکھ دیا میں اجازت لے جانا لذات ان صدا سلامت رکھے آخر تے غلام محمد درد ایک شعر پڑھیا سی اس آکھیا مک جانا ہے میلا زندگی دا اے کد تک لگیا رہنا ہے اے فجر تو چڑھیا سورج بھی شام نو آخر لینا ہے تے پہلے پیر تو صرف دوپہراں تک اے سجناں دا اٹھنا بہنا ہے اگلے دن تا بیلیاں نو اساں یاد بھی کوئی نہیں رہنا سلام آخری و سلام آخری سن رہا تھا زمانہ بڑے شوق سے ہم ہی سو گئے داستان کہتے سر جناب ساڑھے علاقے دی ہر دل عزیز شخصیت جناب اویس گمن صاحب ساڑھا ہم کلام میں صدر مجلس جناب محمد ایوب صابر صاحب سے ملتمس ہوں کہ وہ ہم کلام ہوں حاضرین سے کیونکہ وقت کی نزاکت بھی ہے تو بلا تاخیر جناب محمد ایوب صابر صاحب دیکھیے جناب مشاعرے کا ماحول تو ختم ہو ہی چکا ہے میرا خیال ہے کہ دعا کر کے مشاعرہ ختم کر دیا جائے کیا خیال ہے
اور صدارتی کلمات بھی گمن صاحب نے کہہ دیے. اب میرے کہنے کے لیے بھی کچھ نہیں, سب کا شکریہ بھی ادا, جو میں نے کرنا تھا وہ انہوں نے کر دیا. الحمدللہ رب العالمین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. بسم اللہ